صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. اپنے ایمان دے سے کچھ سارے پڑھے یہی پڑھی رہی ہے جو پڑھنا تو چاہیے میں پڑھنا تو میں کلا پڑھنا تو میں ہی ہوں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. او دی چپ نے مولیا دل یارو او دی چپ نے مولیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی او دی چپ نے حالے بولے نہیں او دی چپ نے مولیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی قرآن چ اتنا سونا ہے بت پار دا عالم کیا ہو قرآن چ اتنا سونا ہے بت پار دا عالم کیا ہو سی. او دے پردے ہوشا خسلیاں دیدار دا عالم کیا رخسار دا عالم او دے قدم تو لکتا چل حاکم رخسار دا عالم کیا حسین. پر حضرت والا جڑے روبائی میں پیش کر لگا جڑا بندہ مصطفیٰ دا کھاندے کہ جو ہون بھی نہیں بولے تو پھر اللہ والے ہر غیب تو رب ہے غیب بڑا ہر غیب تو رب ہے غیب بڑا سونے واسطے غیب تک کوئی نہیں ہر غیب تو رب ہے غیب بڑا سونے واسطے غیب تک کوئی نہیں. لا ریب حضور دی ذات جنہیں ہور لا ریب تک کوئی نہیں. لا ریب حضور دی ذات جنہیں ہور لا ریب تک کوئی نہیں. توجہ ہوندہ ریب بھی حاکم خود ورگا دجا بندہ نیب تک کوئی نہیں. تیری اکھ وچ عیب ہے بدبختہ میرے نبی وچ عیب تیری اکھ وچ عیب ہے بدبختہ میرے نبی وچ عیب تا کوئی نہیں. بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ. من کے پڑھئے صلو علیہ سارے پڑھو صلو علیہ وآلہ. نبی کی بارگاہ ہوندہ ہویا میں مولا علی کی بارگاہ جانا چاہنا میرا کون جانا چاہنا سارے جانا چاہتے ہو. جس بات بات نہیں سونے دی جس بات بات نہیں سونے دی اس بات دے پلے کی سونا نہیں. جس بات بات نہیں سونے دی اس بات دے پلے کی جس رات ذکر نہیں سونے دا اس رات دے پلے کی جس رات ذکر
کرنی سونے دا اس رات دے پلے کیے سرکار دی حاکم خیر بنا ہر ذات دے پلے کیے کائنات چ علی جے نہ ہوئے کائنات دے پلے کائنات چ علی جے نہ دینا ہوئے کائنات دے پلے کیے کائنات دے پلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ پیر شاد پیر شاد پیر شاد پیر شاد کل علی دی کر دیا سامان ختم ہوئے گل علی دی کر دیا سامان ختم ہوئے قصہ علی دا حاکم نہیں مقدا انسان ختم ہوئے قصہ علی دا حاکم نہیں مقدا انسان ختم ہوئے حیدر دے درد ہر دل دا ارمان ختم ہوئے تو جا پیر رکاب تے نہیں رکھ دے قرآن ختم ہوئے قرآن ختم ہوئے مقصد کرتے ہوئے